چار گلا اس حوالے دی سنا دے وقت کم آؤ جے ماں باپ دی عظمت سننی میں تانوں حضرت خواجہ ویسے کرنی تے حضرت کریں نے کیوں بھی واقعہ سنا دے میں اس عظیم نے سنا دے میں نہ چیز دے مطابق جنوں کائنات وچ جڑا بھی مقام ملیا نبوت صحابیت تو بعد او ماں دی دعا نال ملیا نبی نہیں بن سکدا صحابی نہیں بن سکدا ماں دی دعا دے نال اس تو بعد جتنے مرتبے نے وہ سارے ماں دی دعا نال ملدے نے یاد رکھیے گا نبی کریم مدینہ طیبہ دی سیر کر دے باہر نکلے نا تے مشرق وال چہرہ انور کر کے سرکار نے قمیض دے بٹن کھولے تے 3 دن میرے نبی اس طرح کر کے اثر تو بعد روزانہ لمبے لمبے سانس لے رہے تیسرے دن نہ گیا ریا گیا تے حضرت عمر فاروق نے پوچھا کملی والے ادھر کی ہے میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا در مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے اتے آ کے کھلوما مینوں رحمان دی خوشبو آندی اے واہ شخصیت جنوں کملی والے نے نفس الرحمن فرمایا ہے میرے آقا فرمایا در میرا دیوانہ او دے ولوں مینوں ٹھنڈیاں ہواواں آوندیاں نے حضرت عمر فاروق عرض کی یا رسول اللہ کون ہے اولاد والی نے فرمایا صاحب دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دے نے اونٹ چار دے یاد دی سنت ادا ہو جائے عرض کی کملی والے اور نشانی کی ہے فرمایا دے جسم تے پرستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ مینوں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم تے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں وچ فرشتے گلاں ہی ہوندیاں کردے نے عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق ہوندا کیوں نہیں فرمایا دی ماں بڑے بھی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دی خدمت بیان کردا عرض کیتی سونے آؤ او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گل کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرچ بہ جاؤ مدینے خبر ہو جاندی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کاری صاحب حق تے نہیں گئے بھائی تسی مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں ویسے کہندے نے ہے جی تے ہن تے سبحان اللہ کہہ دو لنگر ہے بھائی میں کہ میں تانوں کو کھوا دیتا ہے لو بھائی کہندے نے کھلا بھی دیتا میں ہمیشہ کہنا کہ بھائی ساڈے سیال کوٹ کہندے نے بھکھا بٹیرا بہت لڑدا ہے ہن تساں کھاتے لے تے انہوں حلال بھی کرو تے اچھا بولو سبحان اللہ کیونکہ جدا کھائیے خدا جڑا حضور دے لنگر تے پلیا نا ہاتھ چاہ کے اچھا جا بولے سبحان اللہ ادھر کملی والے مدینے اویس دا ذکر چھڑ کے بیٹھے تو ادھر حضرت خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آنا تے روز آ کے تے ماں دے قدم پکڑ کے کر دینے اما جی اجازت ہوے تے نبی ویکھاں سچی دسو تسی بازار جاؤ تے ماں تو نہیں نہ پوچھ دے انہیں ویکھن نبی جانا آئی ماں دا پوچھدا ماں کولو اما اجازت ہوے نبی ویکھاں ماں دا نام سی حضرت بیدار بی بی رضی اللہ تعالی عنہا اکھاں تو نبی نہیں سن ماں نے قدمہ تو پھڑ کے نا تے سینے نہ لگا کے کہنا تو میری کلی اولاد ہے تو ٹر گئی ہوں میں مر گئی منو کون سنبھالے گا نہ جاویں میں ویس ایسا ماں دا فرما بردار پتر کرے صاحب نے چپ کر جا ایک دن اونٹ چار گیا ہے ماں دے قدم پکڑ کے روندے نے عرض کیتی اماں جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا
کیتی اماں میں سنیا ابو بکر ہر ویلے یار دی دید کردے نے عمر ہر ویلے یار دیاں گلاں سندے نے عثمان تے علی ہر ویلے یار دے کول پیندے نے عرض کیتی اماں اجازت دے دے نبی ویکھاواں آ کے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا تو سونا بنایا فرمان بھی ہوں تے ماما نو سونے لگ جاندے تے جے ہووے ایڈا فرما بردار اما نے پڑھ کے سینے لگایا تے ماں کہن لگی وے رو نہ تے جا نبی ویکھیا انہوں ہور کی چاہیے سی اٹھ کے دوڑ پہ ماں کہن لگی وے ذرا گل سن میں نبی نے سنی 4 پیر مدینے جاندے لگدے نہیں تے 4 اوندے لگدے نہیں وے دوڑدا جاویں تے دوڑدا جاویں سرکار مل پے تے ویکھاں نہ ملے تے اڈیکی نہ وے ذرا جلدی آ جائیں دھیان رکھی ماں پہ اڈیکاں کر دیا خواجہ ویس نے ٹھنڈے پانی کا گھڑا بھریا تے ماں دے سراہنے رکھیا ٹھنڈے پانی کا گھڑا بھی رکھیا تے کھانا بنا کے بھی رکھیا کہ میرے ماں نو تکلیف نہ ہو ٹورن لگے تے ماں دے قدم دبا رہے تے اتھر ماں دے قدماں تے ڈگ دے پھر وہ عرض کر رہے اما جی دعا کرے جے حضور گھر ہی مل جاؤ ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے عائشہ صدیقہ فرماندیاں سرکار حجرے چوں باہر نکل گئے حجرے دے دروازے چ جا کے حضور نے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا تے میرا مہمان تے پرونا آوے گا وہ آوے انہوں جاننا دے بھی منوں ویکھن آ رہے میں بھی انہوں ویکھن آ رہے اما عائشہ فرماتی ہیں اتنا کہہ کے حضور باہر چلے گئے ادھر خواجہ ویسے کر رہی دوڑ دے مدینے والا آ رہے منم محو خیال او نمی دانم کجا رفتم منم محو خیال او نمی دانم کجا رفتم کسی اور پاسے خیال ہی نہیں ماہی دا خیال ہے کہ دوڑ دے آ رہے دوڑ دے لگے آ رہے خواجہ ویسے کرنی دوڑ کے پیروں سے چھولے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی نالے روندے نالے رو کے کہندے نے کملی والیا تیرا اویس پہ آوندا مدینے دیاں دیواراں نظر آئیاں دیواراں نوں جفے مار کے روندے نے نکے نکے بچیاں نوں سینے لگا کے روندے نے ٹرے ٹرے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھٹکایا اما عائشہ پوچھ دیاں کون ہے عرض کیتی اما جی کچھ ہواں تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیاں نے میں کتھوں آیا ہے عرض کیتی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے اما عائشہ فرما دیاں میں کدھر آیا ہے اما جی نبی کریم نو بھیجیا جائے میں سرکار نو ویکھنے آیا ہوں اما عائشہ فرماندیاں میں آن والے آؤ بے سرکار دے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پے عرض کی تھی کملی والے آؤ کیڑی غلطی ہو گئی ساری عمر اڈی کم کردا رہا ہوں جاواں گا نبی ویکھ کے آواں گا اما عائشہ فرماندیاں میں رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے پھر سرکار آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کیویں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے عرض کیتی اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے جو ہو جاؤ میں جاندی واری او بیڑا ہی ویکھ جاواں جتے میرا ماہی بسدا ہے اما عائشہ فرماندیاں میں پردے سے ہو گئی اندر ایک بکھریا والا آیا او دے بالاں وچ دھوڑ ہے پیراں وچ چھالے نے آنکھیں نکیاں نکیاں چیزاں چمدا ہے نبی دے بیٹے دی مٹی چمدا ہے فرماندیاں نے چمدا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیٹھے آؤ تے عرض کردے کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملن آیا ساتر چلے آؤ سونے آؤ میں کچھ نہیں منگدا کہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آیا وے
اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں ماشاء فرما دیا روندا باہر نکلیا تھوڑی دیر بعد حضور اندر آ گیا نبی کریم حجرے چ بیٹھ کے فرماون لگے عاشق کوئی آیا ہم عاشق رو کے کہنے لگے سونے تیرا کوئی اویس آیا عاشق کیویں دسی عرض کیتی سونے پیراں چ چھالے تے بالاں وچ دھوڑ اونٹ دی کھل دا پھٹیا لباس لگدا کتنوں دوروں ہی آیا سی نبی کریم نے رو کے فرمایا واو یا ان والیا آپ ٹر گئے خوشبوواں محمد تے بیڑے چھڑ گئے صحابہ کے بعد فرمایا دوڑ کے جاؤ تے میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑے مگر حضرت خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے نوجوانوں جو شام نہ پئی تو ویسے گھر بھی پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے کی آواز سنی کہ اماں کہنے لگی وے اویس آ گیا دکھ نہ بولے نہ گیا اما کہن لگی وے نبی ویکھ آیا رو کے ماں دے قدم پکڑ کے عرض کیتی اما لگدا روندیاں ہی مر جانا ہے اما کہن لگی وے ہویا کی یاد عرض کیتی اما کملی والے گھر نہیں ملے ماں کہن لگی میں تھوڑی دیر اڈیک لیندو عرض کیتی اما اڈیکیا نہیں کدھر ماں دبے دبنا ہو جاواں ابا نے پھڑ کے سینے نہ لگایا کہ ماں کہن لگی وے رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے ویسے چپ کر ماں دعا دیندی ہے تے ماں دی خدمت کری جا تے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا وے نبی تیریاں گلاں کرے رب جڑے نبی دیاں گلاں کر دے نبی تیریاں گلاں کرے گا کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی یاد اوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا بس 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے جے تو چاہنا نہ تینوں کو مرتبہ مل جائے پھر روز ماں دے قدماں دا بوسہ لیا کر اپنے باپ دے ہاتھ چومیا کر جے تو کسے مرتبے جے تیری دعا قبول نہ ہوندی تے کدے کدے ماں کو دعا کروا کے دیکھیا اپنے باپ کو دعا کرا کے دیکھیا کر نبی کریم نے فرمایا ماں دی دعا اور باپ دی بد دعا دے درمیان تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں اتنی لمبی گفتگو تے داستان ہے کہ میں ساری رات بھی تو انہوں نے لوگاں دی عظمت سناواں نا جنہاں ماپیاں دا دب کیتا تے ساری رات مک جو انہاں لوگاں دا تذکرہ ختم نہیں ہوندا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ سلطان العارفین آپ نے کسی نے پوچھا سی بابا جی یہ مقام تے کتھوں لیا سلطان العارفین کی بھی بنے تے آپ نے یہ نہیں فرمایا کہ میں 40 سال زہد تے تقوی کمایا میں بڑی عبادت کی ہے نہیں فرمایا جب میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری ماں انگلی نہ لگا کے میں مسجد قاری صاحب کو لے گئی تے ماں جی نے فرمایا میرے با یزید نو قرآن پڑھاؤ آپ فرماتے ہیں میں قرآن مجید روز پڑھ کے آنا ماما دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن پڑھ کے آوے مدرسے تو مسجد تو پڑھ کے آوے اسکول تو پڑھ کے آوے ماما پوچھتی ہیں میرا پتر کی پڑھ کے آئے خواجہ با یزید کی امی نے روز پوچھنا میرا پتر کی پڑھ کے آپ نے روز سنانا ایک دن آپ بڑے پریشان آئے تھے ماں کہنے لگی بیٹا کیوں پریشان ہے عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی وہ پڑھ کے پریشان اماں کہنے لگی کیڑی آیت حضرت خواجہ با یزید یہ آیت پڑھی آکھیا اماں جی اللہ کہندا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ کا بھی شکر ادا کرتے ماں کہنے لگی تو کیوں پریشان ہے عرض کی اماں جی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کم نہیں ہونے یا اپنا شکر کھلا لو تو یا رب دا کھلا لو ماں نے سینے نہ لگایا تے متھا چوم کے کہنے لگی جا میں تنوں اپنا حق کی معاف کیتا جا جا کے رب راضی کر ماں دے دل چ خیال ہے کہ پترا میں بھی تے بلا ویکھاں ماما دے بغیر رب من کیویں جاندا ہے خواجہ با یزید فرماتے ہیں 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی بڑا زہد تے تقوی کمایا تے میں بڑے بڑے اولیاء کی خدمت کی تھی ایک دن میں دل چ چھاتی ماری تے میرا دل خالی
جڑے رب نو لبن تو نے لبا ہی نہیں. 30 سال بعد خیال آیا با یزید رب نہیں ملیا کدھر ماں نہ جاندی رہے چل ہن ماں راضی کریے. فرماتے نے میں گھر آیا تے سردیاں دی شام دا پہلا دروازہ کھٹکاون لگا تے ماں دے رون دی آواز پئی آوے. آپ نے کن لا کے سنیا ماں کہہ رہی ہے اللہ 30 سال گزرے میرا با یزید بچھڑ گیا. یا اللہ میرا پتر مینوں ملن نہیں آیا. اما رو کے سجدے چ کہہ رہی ہے اللہ میں دعا کرنی میرے باؤ یزید نو کدھر ٹھوکر نہ لگ جائے, میرے مسافر پتر نو کدھر ٹھیڈا نہ لگے, میرے پردیسی نو تکلیف نہ لگ جائے. مارو کے کہہ رہی اللہ میرے باؤ یزید دا خیال رکھنا ہی اودی ماں کول کوئی نہیں, نیلی چھت والے میرے پتر دا تیوں خیال رکھنا ہی. با یزید رون لگے پے, دروازہ کھٹکایا خیال آیا میں 30 سال ملن نہیں آیا نہ سجدے تے دعاواں کر دی ہیں. دروازہ کھڑکایا ماں پوچھ دیا میں کون ہے, رو کے کہنے لگے اماں دروازہ کھول تیرا پردیسی آیا. اما نے دروازہ کھولیا ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے. ادھی رات رات ڈھل گئی. اما کہنے لگی وے پترا میں تہجد بھی پڑھنی ہے, با یزید میں تھوڑی دیر سو جاواں. ماں دا بستر بچھایا اما سو گئی. فرما دینے اجے میں اپنا بستر پہ بچھانا تے ماں دی سپیاں آواز آئی وے با یزید پانی پلا. خواجہ با یزیدیاں دوڑاں لگ گئیاں. میں 30 سال رب دیاں مندا رہا اج ماں دی منن دی واری آئی. فرما دینے ویکھیا گھڑے چ پانی کوئی نہیں, دور کنویں بھی جا کے پانی لے کے آیا. میں پیالہ پھڑ کے ساری رات کھڑا رہا. اما فجر ویلے اٹھی ماں بیٹھ کے کہنے لگی وے با یزید ستا نہیں. عرض کیتی اما ستا نہیں ادھر ماں دبے ادب نہ ہو جاواں. نوجوان ماں نے پانی نہیں پیتا, ہاتھ اٹھا کے کہنے لگی ربا 30 سال تینوں راضی کردا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے. میں ماں دعا کرنی میرے پتر نو ولیاں دا امام بنا دے. فرما دنے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے, اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا. ماں دے قدم پکڑ کے عرض کیتی ماں مینوں معافی دے دے جیڑی بلائیں تے جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی. ماں دے قدماں تھلے پچھو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیندی, 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی. صوفیاء فرماندے نے جیڑیاں ولایت دیاں منزلاں عبادتاں نال حل نہیں ہوندیاں ماں دی دعا نال حل ہو جاندیاں. جے تو چاہنا کو مرتبہ تے مقام ملے تے اپنی ماں دے نال پیار کر, اپنے باپ دا احترام کر. آخر تے مینوں فرمائش کہ حضرت داہیہ قلبی والا واقعہ ہے بیٹیاں دا پیار. کہندے نے حضور دا بیٹیاں نال جڑا پیار ہے وہ بھی سنا دیو. یقین کریا جی کہ ماں نو عظمت ملی تے حضور دے آمن دا صدقہ. لوگ تے بازاراں چ کھڑیاں کر کے تے اپنی ماواں بیچ دیندے سن, ستیلیاں ماواں نال آپ نکاح کر لیندے سن. بیٹی پیدا ہون والی ہوندی سی تے میں کتاباں چ پڑھے کہ حدیث پاک وچ ہوندا لوگ شہر تو باہر جنگلاں وچ تے جا کے پہاڑاں چ چھپ جاندے سن. جی کسی پیغام بھیجنا نا کہ اللہ تینوں پتر دیتا ہے تو پھر شہر چ آ جانا. تے جی پیغام ملنا بیٹی پیدا ہوئی تو کئی دن شہر چ نہیں سن آتے جب تک بیٹی نو زندہ دفن نہیں سن کر لے. بیٹی نو شرمندگی تے عار سمجھدے سن. کملی والے آئے تے ماں دے قدماں تھلے جنت آ گئی. نوجوانوں بڑا معروف کہ حضرت داہیہ قلبی رضی اللہ تعالی عنہ والا
یہ نوجوان داہی عقل بھی میرے آقا نو گلی چ ملیا، ایڈا سونا کتابہ چ لکھے کہ حضرت داہی اپنے چہرے تے کپڑا تے پردہ رکھ دے سن کہ کوئی عورت ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. اتنے حسین سن کہ علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ اپنے چہرے تے کپڑا بھی رکھ دے سن. آپ دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے آپ دا رستہ اڈیک دیاں سن کہ کدو داہیہ گزرے تے ویکھ لے گی. نبی کریم دی جس دن پہلے دن نگاہ دے چہرے تے پئی تے حضور نو فوراً خیال آیا تے سرکار ویکھ کے رون لگ پے کہ یا اللہ ایڈے سونے بھی دوزخ وچ چلے جانے، ایڈیاں سونیاں صورتاں دوزخ وچ چلیاں جانے. رات نو نبی کریم نے رو کے دعا کی تھی اللہم ارزق الاسلام ضحیۃ قلبی. عرض کی تھی یا اللہ انہیں دوزخ سے چلے جانا سونا بڑا انہیں میری غلامی دے میں نے جنت دا وارث بنا دے. اتنا سونا میرے نبی نو لگیا کہ ادھر دوزخ سے جانا میرے نبی نو قبول ہی. محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں. کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں. اور اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا کہ اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد. رات نو حضور نے دعا کی تھی صبح دائی عقل بھی حضور دی خدمت چاہ رہا، قریب آیا دے قدمہ تھلے حضور نے کملی بچھا لی، انہیں کملی مبارک اٹھا کے سینے نہ لگائی تو کہنے لگا سونے میں نے پیغام سنا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجے. خدا دی وحدانیت اپنی ختم رسالت دا اعلان سنایا. داہیہ نے عرض کی کملی والے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ اتنے کیتے تیرے رب نے مینوں معافی نہیں دے دی. حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہو گیا، جڑا میرا ہو گیا رب انہوں کچھ نہیں کہے گا. داہیہ قلبی کلمہ پڑھیا تو پھر رو رہے. حضور فرمایا ہن کیوں رونا؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کرے، ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. حضور فرمایا وہ بھی سنا. عرض کی تھی اسی قبیلے والے بیٹیاں نو دفن کر دینے، ہم اپنے قبیلے دا سردار 700 افراد دا قبیلہ ہے، 70 بچیاں دفن کر بیٹھا اپنے قبیلے دی. ابھی کریم رون لگ گئے. جبریل امین آ کے عرض کی تھی یا رسول اللہ نے فرما دیو کہ پچھلے دی معافیات آئندہ نہ کری. داہیہ پھر رو رہے. فرما ہن کیوں رونا؟ عرض کی تھی سونے اج بھی گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی حبیب کبریا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، دور کسے ملک وچ میں تجارت دی جا رہا تے اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لوی، بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا، کئی سال دے بعد آیا تے آ کے دروازہ کھڑکایا. ایک چھوٹی جی بچی آ کے دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اس بیٹی نو پتہ نہیں اپنے باپ تے کتنے کو مان سانو بڑے مان نہ کہنے لگی بھی آن والے تینوں نہیں پتا وے میں گھر دے مالک دی دھیاں. اج بھی ویر بہن جھڑک مارے نا تے باپ پتہ کی کہندے نے خبردار ہوئے اے کسے دا کچھ نہیں کھاندی، اے دا پیو اجے ضرور ہے. تے دھیاں بھی پیواں کول منگ لیندیاں، ویراں تو نہیں منگدیاں. انہاں نوں پتہ ویر انکار کر سکدے نے، باپ کدے دھیاں نوں نکاح نہیں کردے. دھیاں دے سارے ماں نہیں باپ ہوندے. وہ بچی بڑے بہان نال کہنے لگی وے اون والیا وے تینوں نہیں پتہ میں گھر دے مالک دے دھیاں. عرض کیتی سونیا میرے لباں چوں نکل گیا جے تو مالک دی دھیاں تے گھر دا مالک تے میں ہاں. عرض کی تھی کملی والیا میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جفو مار لے آؤ تے رو کے کہن لگی وے بابا کتھے ٹر گیا سیں؟ وے بابا میں تیریاں راواں ویکھدی رہی ہاں، وے بابا میں تیریاں اڈیکاں کردی رہی ہاں. عرض کی تھی کملی والیا میں بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھا ہے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا، وے دایا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے آؤ بچی دی صورت میرے نال مل گئی، ایڈی پیاری بیٹی میرے خون کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگاواں لواؤ،
پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگاؤں کے رکھے آئی میں اپنی بی بی نو آکھے نو تیار کر میں نو دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باؤں اپنا آکھے او دی ماں نے قدم پکڑ لے تے رو کے کہنے لگی دایا مرینا بیدایا دی ماں مر جائے گی بیدایا تیری بیٹی ہے عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آئے اپنی بیٹی نو لے کے جنگل والا جا رہے آئے او بیٹی راج میرا منہ چم دی ہے بیٹی میں لو پیار کر دی ہے کہہ دیئے بابا کتھے ٹر گیا سے میں تے تینوں باجا مار دی رہی ہوں میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں بابا آگے مینوں نان کے لے جاؤ بابا مینوں کھلونے لے دے بابا نے میں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والے جنگلے آیا بچی نو میں دھوپے بٹھا کے دی قبر پہ کھودنا او بچی میری تلوار نال اپنی قبر کھود دی ہے اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ تے بابا باقی کمیاں کے کل کران گے سونیا میں بچی نال بول دئی نہیں دیاں والیوں اج بھی ادیرا تے ویلے باپ گھر آوے اج بھی پتر سو جاندے نے اج بھی دیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ گھر آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دیاں دے اون کے پیواں نو جفے مار دیاں عرض کیتی کملی والے آؤ جڑے ویلے قبر تیار رہی بچی میرے قریب آئی میں بچی نو دھکا مارے آؤ او قبر چ گر گئی میں مٹی پاندا رہے آؤ بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی بابا مارینا دے بابا تیری بیٹیاں مارینا بابا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مارینا میں کھلونے بھی نہیں منگدی بابا مارینا میں نان کے بھی نہیں جانتی تے بابا مارینا میں ساری زندگی تیری صورت میں کے گزار لواں گی عرض کی تھی کملی والے آؤ میں مٹی پاندا رہے آؤ سونے آؤ بچی نے ہاتھ جوڑ لے کملی والے آؤ میری راتاں دی نیند مک گئی آؤ اج بھی کرنا چو دیاں آوازیں ہوندیاں نے میں رات نو سونا او دیاں بابا بابا دیاں آوازیں ہوندیاں نے کملی والے آؤ او بابا بابا کر دی رہی ہاتھ جوڑ کے کہنے لگی بابا نہ اے بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار کے جانا ہی پر جاندی بار دس جا میرا قصور کی ہے عرض کی سونیا ترسنا آیا مٹی پاندا رہے اور روندی رہی بچی نے آخری ویلے ہاتھ جوڑے آسمان بل بے کے کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہنے لگی ربا میں سنیا ہے تیرا ایک نبی بھی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے عرض کی تھی کملی والے بچی دفنے ہو گئی سرکار نہ روئے میرے آقا دی داڑھی تارے ہو گئی مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ دھڑا مار کے رو رہے کتنے آکیا دہیا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا تیرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی میری اڈیکاں کر دی ٹر گئی
اللہ یا قلبی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا میں نے ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نہ روئے میرے آقا نے فرمایا سنو اے بیٹیاں نال پیار نہ کرنے والے سرکار نے فرمایا جنہوں رب 2 یا 3 بیٹیاں عطا فرمائے اور امام ترمذی نے حضور کے الفاظ نقل فرمائے میرے آقا فرمایا جنہوں رب 2 بہناں دے یعنی جدے تے بہناں یا بیٹیاں دی ذمہ داری آ جائے کریم آقا نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے وہ قیامت میں جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے انہاں بیٹیاں تے بہناں نوں چھڑکا نہ ماریا کرو انہاں نے مانیاں نے میاں صاحب فرماتے نے دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں ہی تقدیراں جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی اللہ تعالیٰ دی بارگاہ وچ ماخر تے دعا کرنا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے اللہ تعالیٰ بس بھائی میں تھک گیا ہوں بڑا وقت ہو گیا پھر کدی انشاءاللہ کریں گے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین